نوجوانوں جڑے ویلے حضرت صدیق اکبر دی سواری آئی بچی مہارا پھڑ کے کہنے لگی ابو بکر جی میرے پاپا کتھے ہیں آپ نے نہیں سی پتہ ہے دے پاپا شہید ہو گئے شفقت ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی روینا تیرے پاپا میرے پیچھے پہ ہوندے ادھر صدیق دے لپا چو نکل گیا ادھر اسرائیل روح لگے جا رہے اللہ فرمائے اسرائیل روح واپس لے جاؤ عرض کی دیا اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا سادہ قانون بدل جائے یار دا یار جھوٹا نہیں بنا چاہیے فرمایا میرے یار دا یار جھوٹا نہ پہ جائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثناء تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی روزی جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی واجب القدر واجب الاحترام موجود محترم حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ مرکزی محفل میلاد مصطفیٰ بعنوان گلشن ثنا شیلٹن مارکی گجراوالا دے اندر انعقاد پذیر ہے میں شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دے بانی رانا محمد مدثر صاحب حاجی افضل صاحب رانا عثمان صاحب رانا احتشام صاحب ذیشان صاحب حیدر صاحب ماشاءاللہ اور انہ دے دیگر تمام معاونین جتنے نام حاجی صاحب کی بلانے لے میرے واسطے سارے معزز اور محترم میں دعا گو ہاں کہ اللہ کریم اپنے محبوب کریم علیہ السلام دے صدقہ سب دی حاضرین کو قبول فرمائے بھائی وقار جندران صاحب جناب محترم المقام عزت معاف احمد جندران صاحب بھی ماشاءاللہ علی عباس بھٹی صاحب چندرائے تو تشریف لے کے آئے جتنے خوبصورت پیشانیاں تشریف فرمانے دعا گو ہاں کہ اللہ کریم اپنے محبوب دی عزت دا صدقہ سارے دے قبال مزید بلند فرمائے بھائی عثمان صاحب اور انہ دے سارے اہل خانہ اج مبارک بعد دے بھی مستحق ہیں
اسی سارے اپنے والوں انہوں ہدیہ تبریک اور مبارک پیش کرنے ہیں اور دعا گوہاں کہ اللہ کرے یہ سلسلہ نبیاں نسلہ چھ قیامت تک جاری و ساری رہے. اللہ اپنے محبوب پاک دے ذکر دی برکت نالے سے ذکر دیاں برکات انہاں دے گھر وچ ہمیشہ نازل فرمائے اور انشاءاللہ آمین آمین آمین. میں نو آج صاحب کسی نے پوچھا سی کہ آسی صاحب محفل دی قبولیت دی دلیل کی ہے کہ ساڑی محفل قبول ہے کیویں پتہ چلے گا؟ تو میں کہہ سی کہ میرا خیال ایک کہندے کہ جب اگلی دی توفیق دے دے وے تو سمجھو پچھلی قبول ہو گئی ہے. اور یقین کرے آجے رب بے وفا نہیں، رب بڑا با وفا ہے. اتنی وفا کر دے تے ایڈی غیرت والا رب ہے ساڑا کہ او کسے دا احسان برداشت نہیں کردا. جدو کو دے محبوب دے ذکر دیاں محفلہ سجاوے تے رب دیاں نسلہ چا حافظ قرآن تے عالم دین تے ولی پیدا فرما دیندے. قیامت تک نسلہ جو سلسلے جاری رہتے. حل جزاء الاحسان الا الاحسان. احسان دا بدلہ احسان ہوں دے. الانسان عبد الاحسان. انسان احسان دا غلام ہوں دے. جڑا او دے محبوب دا ذکر کرے رب دے ادھار نہیں رکھدا، رب دیاں نسلہ نو سوار دیندے. اللہ کرے ان نسل انہیں دی قیامت تک حضور دی دیوانی رہے اور اسی طرح اللہ اپنے محبوب دے ذکر دی گلشن ثنا دی توفیق عطا فرمائی رکھے. قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی. اس آیت مبارکہ چا اللہ نے دو ہستیاں دا ذکر فرمایا. ارشاد فرمایا والذی جاء بالصدق، فرمایا ایک ذات جڑی سچ لے کے آئی. وصدق بہی، ایک ذات جنہیں اس سچے دی تصدیق کی تھی. اولئک هم المتقون، فرمایا او متقین ہیں، او پرہیزگار نے. قرآن مجید دی اس آیت مبارکہ جو والذی جاء بالصدق تو مراد حضور دی ذات ہے اور وصدق بہی تو مراد حضرت سیدنا ابو بکر صدیق اکبر دی ذات پاک ہے. مہینہ چکے سیدنا صدیق اکبر دے آؤ نبی دے پہلے یار دے با وفا یار دا تذکرہ کریے. اللہ نے قرآن مجید جدو اپنی شان بیان فرمائی تو فرمایا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا. فرمایا کون ہے جڑا اللہ نالو سچا ہے؟ کون ہے جڑا اللہ نالو سچا کلام کرے؟ اپنی باری آئی تھی اللہ نے فرمایا میں سچا. جدو نبیان دی باری آئی تو اللہ نے قرآن مجید کے انبیاء دی پہچان کی کرائی. پڑھئے قرآن جو سبحان اللہ کو بیسارے. سوا چار ہومن لگے نے چونکہ میری باری ایسے ویلے ہوں دی روزانہ آجی صاحب میں نے ایسے ویلے ٹائم دے دینے تے اے میں نہ پیار کر دینے چوکھا سارا تے اس ٹائم پڑھ پڑھ کے تے میں نے عادت ہوگی اسے ٹائم پڑھن دی ہوں انہ دی محبت. تسی اپنا تے نال دے دا ہاتھ چوکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے. ابھی کو کنے ہاتھ نہیں کھڑا کیتا نال دا بیلی چوکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے ادھا عمرے دا ٹکٹ نکلے رمضان شریف ہے اپنی امی نال عمرہ کر کے آؤے. ہون جڑا اس تو اچھا بولے سارا ٹبر اس سار رمضان شریف مدینے گزار کے آوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے آج رات سویں خواب جو کملی والا آپ آوے. تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل جو سونے دا دیدار کرا دے. اسٹیج والے ہو تسی بھی بولو بھائی اچھے بیٹھے اچھی سبحان اللہ کو بیسا دے. اللہ نے رسالہ فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. اللہ نے قرآن جا کسے نبی دیواری فرما صدیق نبی تے کسے دیواری فرما صادق نبی. بھائی صدیق دا معنی بھی سچا تے صادق دا معنی بھی سچا تے یہ حجسہ دوان دا معنی سچا ہے تے رب نے کسے نو صادق تے کسے نو صدیق کیوں واقعا. تو سنو گجرہ بالا بالے ہو صادق اوس سچے نو کہہ دینے جڑا جو ہووے او کہہ دے وے او تھے کو نوجوان کھلو کے بار جا کے دسے محفل میلاد ہو رہی گلشن ثنا سجے ہے آسی صاحب تقریر کر رہے سارے سن رہے انہیں جو وکھیا
وہی کہہ دیتا اودے چ جھوٹ دی ملاوٹ نہیں کیتی تو جو ہووے او کہہ دے او صادق ہوندا ہے تے جو کہہ دے او ہو جائے او صدیق ہوندا ہے جنوں صادق تے صدیق دی سمجھ آئی اچھا بولے سبحان اللہ بھائی جو ہووے او کہہ دے او صادق ہوندا ہے تے جو کہہ دے او ہو جاوے او صدیق ہوتا ہے او دیتے قرآن دی ایک چھوٹی جی دلیل سنو اللہ دے نبی یوسف علیہ السلام جدو جیل چ گئے نا تے زلیخا نے بند کروا دیتا تے سارے جیل دے قیدی حضرت یوسف دے مرید ہو گئے غلام ہو گئے حسن ویکھ کے سارے غلام ہو گئے تو قیدی آپ دے نالو حسد کر گئے انہوں نے سوچیا کہ اس طریقے یوسف دی عزت گھٹائیے اللہ نے حضرت یوسف نے خوابہ دی تعبیر دا علم دیتا ایک دن دو میں قیدی آ کے کہنے لگے میں بادشاہ دا باورچی رہا ایک کہنے لگا میں بادشاہ دا ساکی رہا بادشاہ نے شراب پہ لاندہ رہا ساڑھے خواب دی تعبیر دسے آجے فرمایا خواب کی باورچی کہنے لگا میں خواب اچھ دیکھیا کہ میں روٹیاں دا ٹوکرا لے کے جا رہا پرندے اس ٹوکرے جو روٹیاں کھا رہے آپ نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تینوں پھانسی دی سزا ہوئے گی تینوں سزائے موت ہوئے گی دوسرے نے آکھیا میں خواب چ ویکھیا میں بادشاہ نے شراب پلا رہا فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تو آزاد ہوے گا اپنی نوکری تے واپس جاوے گا نوجوان نے نہ دونا کہہ دیا نے کدو جدے آتھا مارے حتیٰ تے ہاتھ مار کے کہنے لگے ہمیں تعبیرہ دسی جاندے اچھا تے خواب ویکھیا ہی کوئی نہیں اللہ نے نبی یوسف علیہ السلام نے فرمایا تسا خواب ویکھیا یا نہیں ویکھیا ہوے گئے میں جی میں میرے لباں چوں نکل گیا ان دیوں جو ہو کے روے گا جی میں میرے لباں چوں نکل گیا تو او باورچی سولی چڑھ گیا ساکی بچ گیا ساکی جدو جیل چوں نکلیا تو یوسف علیہ السلام نے کہنے لگا یوسف ایوہ الصدیق کہنے لگا یوسف تو صدیق ہے تو صدیق ہے ایدہ مطلب صدیق او ہوندہ جدے لباں چوں جو نکل جائے اوہی ہو جاوے بے مرشدہ چوپ روے جدہ مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ ہونا آؤ میں تو انہوں دساں صدیق اکبر کون ہے میدان احد ایک صحابی شہید ہو گئے جنہ دا نام حضرت مالک بن سینان حضرت ابو سعید خدری دے والد نے آپ شہید ہو گئے تے شام نو صحابہ میدان احد مدینے وال جا رہے مدینے دے بار ایک چھوٹی جی بچی کھڑی اور بچی حضرت مالک بن سینان دی بیٹی ہے جیڑا آوے انہوں پوچھے میرے ابو کتے نے تسی محفل سے آئے ہو نا رات 4 بج گئے نے گھر جاؤ گے تے ویکھو 2 ہستیاں جاگ دیا ہون گیاں ایک بیٹی تے ایک توڑی ماں انہاں دوانوں نیند نہیں آندی جب تک بیٹے گھر نہ آ جان تے جب تک بابا گھر نہ آ جان تے بیٹیاں نوں نیند نہیں ہوندی بھائی صاحب وہ بچی شام دا ویلا تے مدینے دے باہر کھڑی جیڑا صحابی آوے انہوں پوچھے میرے ابو کتے نے صحابہ نو پتہ سی دے ابو شہید ہو گئے کوئی صحابی بچی دا دل نہ توڑے اچانک بچی نے ویکھیا حضرت عمر فاروق دی سواری آ رہی سواری دی بہار پکڑ کے کہنے لگی عمر فاروق جی میرے بابا کتے نے آپ نو پتہ ہے بابا شہید ہو گئے بچی دا دل نہ توڑیا شفقت دا ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی میرے پیچھے حضرت عثمان غنی پہ ہوندے نے انہاں کل پوچھ لمی بابا کتے نے عثمان غنی دی سواری آئی بچی پوچھ دی عثمان غنی میرے ابو کتے نے پتہ سی دے ابو شہید ہو گئے بچی یتیم ہو گئی دل نہ توڑیا شفقت دا ہاتھ رکھ کے فرما بیٹی میرے پیچھے مولا علی پہ ہوندے نے انہاں کل پوچھ لمی بابا کتے مولا علی دی سواری آئی تے بچی پوچھ دی اے مولا کائنات اے صدر بزم ولایت اے اسد اللہ الغالب اے غالب علی غالب اے حل عطا اے مولا علی المرتضی شیر خدا میرے ابو کتے نے آپ نے پتا سی دے بابا شہید ہو گئے بچی یتیم ہو گئی دل نہ توڑیا شفقت دا ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی میرے پیچھے ابو بکر صدیق پہ ہوندے نے انہاں کل پوچھ لوی بابا کتے نے نوجوانوں جڑے ویلے حضرت صدیق اکبر دی سواری آئی بچی موارا پھڑ کے کہنے لگی ابو بکر جی میرے بابا کتے نے آپ نو نہیں سی پتہ ہے دے بابا شہید ہو گئے شفقت ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی رومینا تیرے بابا میرے پیچھے پہ ہوندے نے ادھر
صدیق دے لباں چوں نکل گیا ادھر اسرائیل روح لے کے جا رہے اللہ فرمائے اسرائیل روح واپس لے جاؤ عرض کی دیا اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا سادہ قانون بدل جائے یار دا یار جھوٹا نہیں بنا چاہیے فرمایا میرے یار دا یار جھوٹا نہ پہ جائے فرمایا اسرائیل روح واپس لے جا میرے یار دا یار جھوٹا نہ پہ جائے تو صدیق انہوں کہندے نے جدے لباں چو جو نکل جائے اوہی ہو جائے اے پاک پتن دا دولہ بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ کھڑے تھے ایک تاجر شکر دیا بوریاں بھر کے لے جائے آپ نے خوشبو آئی تے بابا گنجے شکر ہے نا تے خیال آیا پوچھا کی یہ کہنے لگا آپ نے فرمایا بوریاں چکی انہوں خیال آیا بابے نے جی آکھیا نا شکر ہے تے بابے کہنا میں نے کھلا کے جاؤ تے میں منڈی چو لیٹ ہو گیا وہ کہنے لگا بابا جی یہ نمک ہے تے بابا فرید فرما دے چلو جی نمک ہی ہوگے گا انہیں منڈی جا کے بوریاں کھولیاں تے سارا ہی نمک انہیں ویکھے تے لکھاں دا نقصان ہو گیا پاک پتہ نہ کہ بابے فرید قدم پھڑ کے کہنے لگا بابا جی غلطی لگ گئی وہ نمک نے شکر سی بابا فرید فرمان لگے چلو جی شکر ہی ہوئے گی انہیں جا کے ویکھے تے ساریاں بوریاں شکر دیاں بھریاں خواجہ بیرم خانوں پتہ لگیا تے فرماتے نے بڑا عجیب بابا ہے شکر دا نمک بنائی جاندہ ہے تے نمک دا شکر بنائی جاندہ ہے یہ دا مطلب ہے صدیق انہوں کہندے نے جدے لباں چو جو نکل جائے ایویں نہیں اسی داتا صاحب جاندے ایویں نہیں اسی بابے فرید چورا شریف تے علی پور ایویں نہیں جاندے سانو پتہ ہے اینا دے لباں چو نکل جانا ہے تے ساڑا کام بن جانا ہے صدیق کہندے یہ انہوں نے جدے لباں چو جو نکل جائے اے دیتے میں قرآن دی دلیل پیش کراں میرا دل کردہ پہلے سنو قرآن تے پھر سنو میاں محمد بخش دا کلام تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے دی ہاتھ بالکل نہیں چکنا مت کدرے کوئی شہید نہ ہو جاوے یا اللہ جڑا اس تو اچھا سبحان اللہ بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے ہون جڑا اس تو اچھا بولے قیامت تک دی نسل چا حافظ قرآن پیدا فرما جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے اللہ نے رضا فرمایا لہم یشاؤون عند ربهم ذالک جزاء المحسنین پروردگار نے فرمایا یہ لوگ نے جو انہ دیاں زبانہ چو نکل جائے جو اے جان نہ در بوئی کر دے دائے میاں محمد بخش نے دا ترجمہ فرمایا فرما دینے سچے مرد بھائی سچے مرد اس صفائی والے جو کچھ کہنے زبانوں مولا پاک منیندہ اے پکی خبر آسانوں اے مولا پاک منیندہ اے پکی خبر آسانوں وقت کی قلت ہے میں تو بس ایک ہی بات سنانی ہے اگر وہ بات سمجھ آگئی انہوں نے میں نے آکھا کہ ایک گل حضرت غازی عباس علمدار دی بھی سنانی ہے اس غازی دی میں اور تو انہوں کی شان سناواں آج صاحب جدو یوسف نو پراما نے کھوچ سٹے نا تے دنیا سمجھی ہو رہے پرا انج دے ہی ہوندے نے لوگاں دا پراما تو مان اٹھ گیا آکھیا ہو رہے پرا کھوچ سٹن والے ہی ہوندے نے پر جدو کربلا چ غازی عباس نے اپنے ویر حسین تو بازو کٹائے نا دنیا نو اس دن سمجھ آئی بازو کٹان والے بھی پر آئی ہوندے نے تے کھوچ سٹن والے بھی پر آئی ہوندے نے جے اونا پر آماں بل بیکھئے تے میاں صاحب فرماندے نے ویر ویران دے ویری ہوندے تے جے ایس پر آول بیکھئے تے فرماندے نے ویر ویران دیاں باواں ویر ویران دے ویری ہوندے پر ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمد ماواں ٹھڑیاں چھاواں اے او عباس علمدار ہے جنہیں قیامت تک ویران دا مان رکھ لے ہے ویران دا مان رہ گیا برحال میں آکے جا کے انشاءاللہ عرض کرنا
ہجرت دی رات تے غار ثور شاہ ولی اللہ محدث دہلی فرماتے ہیں جویں لوگ ریل چ رکھ کے قرآن نہیں پڑھ دے انج صدیق نے گودی دی ریل بنائی تے وچ قرآن والا رکھیا ہے لوگ قرآن پڑھ دے تے انج کر کے نا صدیق نالے ویکھی جانے نالے کہندے نے اج رج رج ویکھو اکھیو نی اج رج رج ویکھو اکھیو نی مڑ آنا جانا قسمت دا یا اج پہ آخدن چک میم دا پردہ مکھڑے تم دل دید بنا رجدہ کیوں نہ چاہو بے تینو بیکھن دا اس سباب تیک پری حجدہ ادھر صدیق ویکھ رہے تھے ادھر مدینے والے ویکھن لی اڈیکاں پہ کر دے 17 دنوں کے مدینے والے نو تیرے میرے نبی دی راہ ویکھ دیا میں پہلی بار جدو مدینہ طیبہ اپنی والدہ نل گیا نا تے ناروال دے علامہ گلفام ویسی صاحب میرے دوست کہنے لگے آو آسی صاحب ایک زیارت کرا کے لے آما وہ پرانیاں گلیاں چلے گئے سنیت الوداع دے مقام تے میں نو کھڑا کر کے کہنے لگے آسی صاحب آو زیارت دے میں پوچھا اتھے کیے کہنے لگے ای او جگہ جتھے مدینے والے ہجرت والی رات محمد عربی دی اڈیک کر دے سن میں پوچھا جی اتھے کھلو کے کیوں انتظار کر دے سن انہاں کہے مدینہ طیبہ سب تو بلند جگہ سی اتھے کھلو کے اس رات جڑا مکے والا ہوندہ سی بڑی دور تک نظر آندہ سی میں پائی عثمان رانا صاحب جدو اتھے کھلو کے دور تک ویکھیا نا تے میں نو عشق دی رمز دی سمجھ آ گئی کہ جنہاں نو کسے ماہی دی اڈیک ہوئے نا جنہاں نو سکھ ہوئے نا کسے محبوب دی اور جنہاں نو تانگ ہوئے سائیاں دی جنہاں نو انتظار تے اڈیک تے سکھ تے تانگ تے صدر ہوئے محبوباں دی اور نیویں جگہ کھلو کے انتظار نہیں کر دے اونچی جگہ کھلو کے انتظارہ کر دینے انہاں دی تسلی پھر بھی نہیں ہوتی تے اڈیاں چوکے پپاں پار تھوڑے ہور اچھے ہو جان دینے اور ایک ادھرو ہوائی آجے جڑی یارنوں لگ کے آ جاوے پھر دروازہ ہوا نال بھی کھڑکے تے انہوں نے انج لگ دا جو میرا ماہی آیا ہے جی میں میرا ماہی آیا انہوں اڈیکاں پہ کر دے اجازت ہوئے تو اس اڈیک دا رنگ پیش کراں کنے کنے اشاعت لے کے تے ہن فجر تک میرے نبی دیاں یاداں دا دیوہ بالی رکھے ہے او بندہ انج کر کے دو میں ہاتھ کھڑے کرے بھائی دو میں ہاتھ اکھیاں بند کر لو رب کعبہ دی قسم ہے آئی ویلا جے جدو سرکار ملن آؤندے نے جنوں ملے انہیں دسیا اسے ویلے آؤندے جے ہن ویلا انہاں دے آؤندا ہی ہے اللہ کرے یا کملی والا آپ آ جے تے یا سانوں بلا لوے دو میں ہاتھ کھڑے کرو اکھیاں بند کر کے گنبد خضرا دا تصور کر لو تو سارے مل کے میرے نال پڑھیے یاد تیری تا ندیوہ بالیا یاد تیری دام دیوہ بالیا یاد تیری دام دیوہ بالیا انہیں آوی جا پلے زلفاں والیا اے زلفاں والیا انہیں آوی جا پلے زلفاں والیا کملی والیا رات مکھ چلی آؤ انہیں آوی جا پلے زلفاں والیا جان تیرے تو باری تو جان ایمان دلے دا خود بن میں کس کاری آوی جا پلے زلفاں والیا سہ بار چڑی کوٹھے کہ میں اتری سہ
سہواری انتی آجا کملی والیا توجتے ہوتے میں ہاری آوی جا بلیل زلفا والیا اے زلفا والیا انہیں آوی جا بلیل زلفا والیا کملی والیا تیریاں محفل سجا دیا زندگیاں گزر گئیاں آخری ویلے آ جائیں کلمہ پڑھندا بھرم رہ جائے آوی جا بلیل زلفا والیا ساڑھے کل صدق ابو بکر برگاہ نہیں ساڑھے کل عدل عمر برگاہ نہیں ساڑھے کل حیاء عثمان والی نہیں ساڑھے کل شجاع علی والی نہیں ساڑھا عشق بھی بلال برگاہ نہیں اڈیق بھی اویس والی نہیں پر جے ایک دی آ جائے تیرا جاندہ کچھ نہیں ساڑھا کم بن جاندہ ہوئی تو مل کے پڑھئے آوی جا بلیل زلفا والیا اے زلفا والیا انہیں آوی جا بلیل زلفا والیا ستارہ دن گزرے اڈیکا کر دیا تے آواز آئی او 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 محمد آگے فجاء محمد سراجم منیرہ فصلو علیہ کثیرن کثیرہ اتھے جڑی گل واسطے میں تو انہیں ساری گل سنائی ہے مدینے والے ہجرت دی رات تو پہلے کملی والے نو نہیں سی ویکھیا جدو کملی والے قریب آئے تے مدینے والے ویکھ کے حیران ہو گئے کہ اسی ایک محمد پہ اڈیک دے ساں یہ دو کون آ رہے ہیں کیونکہ دونوں دی دستار ایک جیسی گفتار ایک جیسی رفتار ایک جیسی کردار ایک جیسا لباس ایک جیسا نشست ایک جیسی برخاست ایک جیسی ان مدینے والے نو پتہ نہ لگے انہیں ابو بکر کیڑا ہے تے نبی کیڑا ہے تو اسی پوچھو کہ آسی صاحب کیوں نہ پتہ لگا آؤ ادھے تے چھوٹی جی گل سنو میں اجازت جلدی چاہوں ساڑھے نقش بندیاں دے پیشوا حضرت خواجہ محمد باقی باللہ سرکار رحمت اللہ علیہ او باقی باللہ جنہ دے مرید نے پوچھا توڑا نا باقی باللہ ہے تے باقی کنو کہندے نے تے فانی کنو کہندے نے فرمایا جڑا میرا جنازہ پڑھان ابھی ادھے کلو پوچھ لویں تے نال فرمایا میرا جنازہ کوئی نہ پڑھاوے کوئی آوے گا پڑھان والا جدو خواجہ باقی باللہ دے ستارہ درست ہوئیاں نا جنازے دیاں ایک سواری تے سوار ہے دے چہرے تے نقاب ہے آکے انہیں جنازہ پڑھایا تے ٹر پیا اس مرید نے جا کے عرض کی تھی لاجا پالا دسے فانی کنو کہندے نے باقی کنو آنکھ دینے انہیں اپنے چہرے تو نقاب بٹایا ویکھن والا حیران رہ گیا جدہ جنازہ پڑھیا او بھی باقی باللہ جنہیں جنازہ پڑھایا او بھی باقی باللہ فرمایا جے سمجھ نہیں آئی تے سن لے فانی او پہ آئی باقی او پہ آ جاندہ او خواجہ باقی باللہ دے گھر مہمان آگئے گھر وچ کھان لے کچھ نہیں سامنے تندور والے دی دکان انہیں روٹیاں پکا کے نا تے بھر کے ایک تے نال نہاری دا سالن بنا کے تے خواجہ صاحب دے گھر بھیجیا آپ نے او کھانا مہمانہ نو کھلایا مہمان چلے گئے تے آپ ہوٹل تے آگے تے اس ہوٹل والے نو کہن لگے آج میری بڑی عزت رکھی آ تے مانگ جو مانگ نہیں انہیں آکھیا سرکار تو اڑیاں دعاواں دے صدقہ اللہ دیتا دعائی کرے ہو فرمایا جھلیا فقیر دی موجی کو جو مانگ لے انہیں پھر عرض کی تھی دعائی کرے ہو فرمایا جھلیا فقیر دی موجی کو جو مانگ لے وہ ہو گیا صدہ کہنے لگا منگل لگا جے فرمایا مانگ اکھے مانگ لواں فرمایا مانگ کہنے لگا جے منو کو جو دینا جے تے منو میں باقی باللہ ہی بنا دے ہو فرمایا بندے دا پتر بن میں زندگی دیا راتا مسلح تے گزار کے بنیا تے تینوں انجی بنا دے وہاں انہیں آکھیا میں سنیا کریم انہوں کہندے نے جڑا دے کے لبے نا تیرے جا کریم وکھیا کوئی نہیں ہوں لبا جو آکھیا جی مانگ میں مانگیا تے دیو خواجہ صاحب انہوں حجرے چلے گئے 3 دن دروازہ بند رہا اللہ دیاں صدامہ دیاں رہیاں 3 دن دے بعد دروازہ کھلیا تے ویکھن والے کہندے نے پتہ ہی نہ لگے ابو بکر کیڑا ہے تے حضرت پتہ ہی نہ لگے باقی باللہ کیڑا ہے تے تندور والا کیڑا ہے نوجوانوں پتہ لگیا تیرا راتا باقی باللہ نال گزارے
باقی بلا بن جاتا ہے ابو بکر جدو 3 راتاں غار نبی کریم نال گزار کے مدینہ طیبہ آ گئے مدینے والوں نے پتہ ہی نہ لگے ابو بکر کیڑا نبی کیڑا ہے کوئی ابو بکر دے ہاتھ چومدا کوئی نبی دے قدم چومدا ہے ابو بکر نے دیکھا لوگ مینوں ہی نبی سمجھ بیٹھے نے عشق نے قبول نہ کیتا اپنی چادر لے کے نبی تے سایہ کر کے کھلو گئے فرمان لگے لوگوں کیڑے بھلے کھے جب گئے ہو نبی تے آ بیٹھا جائے میں تے غلام اے بکری گل ہے کول رکھ رکھ یار نے رنگ اپنا ہی چڑھا لیا انہوں کہندے نے توجہ اتحادی تصوف دی زبان ہے کہ مرید دے وال مرشد ایسی نگاہ کر دے کہ پتہ ہی نہیں لگدا او وے کہ او وے سبحان اللہ اے دیتے بحث کرام وقت درکارے آؤ ایک گل حضرت غازی واہ تے ایک گل حضور سید کائنات دی بارگاہ وچ ارمغان نیاز پیش کریے اے حضرت غازی عباس دا جس دن موجود آئے گا نا میرے تک انتظامیہ والو پھر پوری سیرت سناواں گا اپنی آج ایک جملہ سنانا ہے آج سب کی بلا توجہ کربلا دے میدان چ یزید دے 4 پہلوان سن انہاں دے وچوں جڑا سب تو بڑا سی او دا نام سی ازرق پہلوان ازرق دے 4 بیٹے میدان کربلا دے اندر یزید دی فوج دے سپہ سالار سن ہر بیٹے دے نیچے 1,000 فوجی سی حضرت قاسم حضرت امام حسن دے بیٹے جدو کربلا دے میدان چ گئے نا تے انہیں ازرق پہلوانوں اشارہ کیتا کہ اس قاسم دا جا کے مقابلہ کر انہیں آکھیا کہ میں اتنا بڑا پہلوانا یہ چھوٹا جا بچہ ہے میں ادنا مقابلہ نہیں کرنا میرا پتر جاوے گا میں ادھے مقابلے چو پتر بھیجنا انہیں اپنے بڑے پتر نے اشارہ کیتا ذرا قاسم دا مقابلہ کر امام قاسم اللہ او اس طرح کر کے گرز لہراندہ زور نہ لایا جدو قریب آیا تے امام قاسم نے دا گرز پکڑ کے اتنے زور نہ کھچیا کہ میں کتابہ چ پڑھیا کہ او دا بازو بھی نالی آ گیا او دا گرز پکڑ کے امام قاسم نے دا سر چ ماریا تو انہوں زمین چ دفن کر دیتا حضرت پہلوان نے اپنے دوسرے پتر نے اشارہ کیتا تو آ او تلوار لہراندہ آیا حضرت امام قاسم نے اپنے نیدے تے اٹھا کے تو دے باپ دے قدمہ جو سٹیا انہیں تیسرا پتر بھیجیا آپ نے او دی تلوار دے نال او دے سر قلم کر کے او دا سر او دے باپ دے قدمہ جو سٹیا جدو چوتھا پتر آیا نا تے امام قاسم نے او دے 2 ٹکڑے کر دیتے چاروں پتر ازرق پہلوان دے جدو مر گئے نا کربلا دے میدان چ تے او بپھریا امام قاسم دے تے حملہ کرنے واسطے آیا امام قاسم نے ازرق پہلوان دا وار روکیا تے آپ نے فرمایا بڑا پہلوان بنیا پھرنا ہے تینوں تے گھوڑے تے بیٹھنا بھی نہیں ہوندہ انہیں آکھیا کیوں فرمایا او بیخ تیرے گھوڑے دی زین پہ لٹک دیا انہیں ایک اس طرح کر کے نیچے جھوکے بیکھیا امام قاسم نے ایک کوئی وار کر کے او دا سیر اتار کے تے ابن سعد وال سٹ کے فرما دینے تینوں نہیں پتا میں عباس دا شاگرداں میں عباس دا شاگرداں اور میں نے سچی دسے ہو جیڑے عباس دے شاگرد دا حال ہوئے اس عباس دا کی عالم ہوئے گا ایک ہوندہ شیر ایک ہوندہ ببر شیر وہ ہوندہ جدے کل شیر بھی ڈر دینے یاد رکھے عباس دا مانی جڑے میں لغت دیا کتابہ پڑھیا عباس دا مانی ہے ببر شیر اسی بولو ہی نہیں سبحان اللہ جیڑا شیر خدا دا غلام بیٹھا اچھا بولے سبحان اللہ عباس او علی دلال جنہوں ببر شیر کیا جاندہ جدے کل زمانے دے شیر بھی ڈر دینے انہوں عباس علمدار کیا جاندہ ہے اس ہستی تو انشاءاللہ میں کسی دن تو انہوں مکمل موضوع سناواں گا آؤ آخری چھوٹی جی ایک گل حضور سید کائنات دی سنو تے میں اجازت چاہواں حضور سید زہرہ پاک سلام اللہ تعالی علیہ ورضی اللہ تعالی عنہا ایک دن اما عائشہ صدیقہ تے سیدہ زہرہ پاک کٹھیاں بیٹھیاں اور یار چودری دی بیٹی ہوئے انہوں مان ہوندہ میں چودری دی بیٹیاں تے جڑی بیٹی محمد دی ہوئے اچانک حضرت سیدہ زہرہ پاک اما عائشہ نو فرما لگیاں تسی پاویں ام المومنین ہو پر میرا مقابلہ نہیں کر سکدیاں فرما کیوں آکھیا تسی مقتدی دی بیٹی میں امام دی بیٹی تسی ابو بکر دی بیٹی میں محمد رسول دی بیٹی تسی غلام دی بیٹی تے میں آقا دی بیٹی اما عائشہ فرما لگیاں زہرہ تیرا میرا کا دا مقابلہ میں غلام دی بیٹی تو آقا دی بیٹی میں مقتدی دی بیٹی تو امام الانبیاء دی بیٹی میں ابو بکر دی بیٹی تو محمد دی بیٹی پر اس دنیا دیا گلہ نے قیامت دن میں علی نال جنت جانا ہے تو میں نبی نال جانا ہے تو علی نال جانا ہے ان اما عائشہ دا جواب سن کے سیدہ زہرہ چپ کر گئیاں اما عائشہ قریب آگے سیدہ زہرہ دا سر پکڑیا
متھے دے بوسا دے کے سینے لا کے فرمان لگیاں فرما دیاں دارا اتے گلان دیاں گلانے جتھے تیرا مقام ہے میں راتی اٹھ کے دعا ماں کرنیاں یا اللہ منو یا شانہ بنا دا فاطمہ دے سر دا ایک والی بنا مینو آشا نہ بنا دا مینو محمد دی دے سر دا وال بنا دے دا اے او زہرہ پاکے جنہ دے سر دا وال بنن واسطے اما آشا بھی دعاما کر دیاں گرامی قدر حضرات سیدت النساء العالمین ساری کائنات دی عورتان دی سردار جدے بارے صحیح سردار نے آکھیا دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ مولا علی دے گھر دا اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے